او رکھ نظرہ سجنے دی صورت تے رکھ نظرہ یار دی صورت تے ہوے ایک وی قضا تے پھر آکھی رکھ نظرہ سجنے دی صورت تے رکھ نظرہ سجنے دی صورت تے ہوے ایک وی قضا تے پھر آکھی بن نیت سجنے دے درشن دی بن نیت سجنے دے درشن دی جے نہ ہوے آتا تے پھر آکھی رکھ نظرہ سجنے دی صورت تے رکھ ذہن چ سجنے دی شان دیا اینو سمجھ تو جانے دی جان دیا رکھ ذہن چ سجنے دی شان دیا اینو سمجھ تو جانے دی جان دیا کر قائم نماز محبت دی کر قائم نماز محبت دی جے نہ آوے مزا تے پھر آکھی کر قائم نماز محبت دی کر قائم نماز محبت دی جے نہ آوے مزا تے پھر آکھی رکھ نظرہ یار دی صورت تے رکھ نظرہ یار دی صورت تے ہوے ایک وی قضا تے پھر آکھی رکھ نظرہ سجنے دی صورت تے او دی فرد نماز قبول ہو سی راضی جس تے سوڑا محبوب ہو سی او دی فرد نماز قبول ہو سی راضی جس تے محبوب ہو سی کر خوش سجدے ہستی نو کر خوش سجدے ہستی نو ہوئے رب جے خوفا تے پھر آکھی کر خوش سجدے ہستی کر خوش سجدے ہستی نو ہوئے رب جے خوفا تے پھر آکھی رکھ نظرہ سجدے صورت تے من حاکم من عثمان موڑے نو من حاکم حاکم سوڑے نو تے تن من عثمان موڑے نو بن یار مریض تو سجڑا دا بن یار مریض تو سجڑا دا جے نہ ہووے شفا تے پھر آکھی بن یار مریض تو سجڑا دا بن یار مریض تو سجڑا دا جے
ki surat te rakh nazra sajne ki surat te je ta ho सजने ते दर्शन दी जे ना होवे अदा ते फेर